الكريم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. في مقام آخر في شان حبيبه ومحبوبه مخبرا وحاكما: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم وصل عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا محبوب رب العالمين. اج دی بابرکت محفل والدین نے اپنی بچی دے روح نو خوش کرن دے واسطے منعقد کیتی. دعا کرے سو اللہ رب العالمین اس دے درجات بلند کرے. اللہ اس نو بالعموم اساں ساریاں دے واسطے تے بالخصوص اپنے والدین دے واسطے شفیع بنا لے. یقیناً اولاد دی جدائی ایک بہت بڑا عظیم صدمہ ہوندا ہے، پر جویں قاری صاحب بیان کریں دے پے ہن، صبر جنہاں دے پلے ہوندا ہے رب انہاں دے رلے. اللہ دا قرآن فرماندا ہے ان اللہ مع الصابرین، اللہ صبر کرن والا دے نال ہے. نال دا ترجمہ سرے کی دے ہوندا رلے. صبر جنہاں دے پلے ہوندے رب انہاں دے رلے. تے رب دے طرفوں آون والے امتحان دے اوتے صبر کرنا اس دی فضیلت استاد سے بڑے سوہنے انداز دے نال بیان کریں دے پے ہن. انہاں جیڑی آیت کریمہ دا ترجمہ تے مفہوم پڑھے میں اسے تو پہلی آیت اللہ دا قرآن فرماندا ہے فذکرونی، انسان بندہ تو مینوں یاد کر. فذکرونی تساں مینوں یاد کرو. مولا اساں جو تینوں یاد کروں ول اسانوں کیا مل سی، اجر کیا مل سی، ثواب کیا مل سی، فضیلت اہمیت مقام تے مرتبہ کیا عطا کرے سی. اللہ فرماندے اور تینوں کوئی چیز ملے نہ ملے او بعد دی گل ہے، پر ایک اعزاز تینوں عطا کرے سا تو مینوں یاد کرے سی تو میں تینوں یاد کرے سا. دنیا والے بھاویں تینوں یاد کریں تے بھاویں نہ کریں، اپنے بیگانے تینوں یاد کریں تے بھاویں یاد نہ کریں، کوئی تینوں یاد کرے تے بھاویں نہ کرے، پر میں رب دا وعدہ ہے تو میں نال یاری لا میں تے نال یاری لے سکتا. تو مینوں یاد کر میں تینوں یاد کرے سا. تے بندے نو اس تو ود کے ہور کیڑی چیز چاہیے ہے کہ بندہ رب دیاں نظراں دے اندر قابل ذکر بن ونجے، بندہ رب دی بارگاہ دے اندر مذکور بن ونجے، رب ذاکر بن ونجے تے بندہ رب دا مذکور بن ونجے. اس تو ود کے اعزاز انسان نو چاہیدا کیا ہے؟ ہر بندہ چاہندا ہے مینوں جنت ملے، پر اگر جنت والا رب جو فرماوے کہ مینوں یاد کر تو میں تینوں یاد کرے سوال. جنت بناون والا رب جڑے لے انسان دا ذاکر بن ونجے، انسان نو یاد کرن والا بن ونجے، پر اس انسان کو جنت تو ود کے نعمت نہیں مل گئی. اللہ اکبر. ایک بادشاہی غالباً محمود غزنوی اس نے اپنی رعایا کے اندر موتی بکھیرے، عوام دے سامنے مختلف واقعات اس نے موتی بکھیرے. اس نے جیڑے خزانہ دے وچوں جیڑی چیز ضرورت ہے اپنی چاہ گے جا. کوئی سونا چاہیے ویندے، کوئی چاندی چاہیے ویندے، کوئی ہیرے جواہرات چاہیے ویندے، کوئی چیز چاہیے ویندے. ہی اوندا وزیر سکون دے نال بیٹھا ہے. بڑا حیران ہویا
پوچھنا کیتا تینوں سونا نہیں چاہیدا، موتی نہیں چاہیدے، ہیرے جواہرات نہیں چاہیدے، تینوں دنیا دی دولت نہیں چاہیدی، تینوں اے چیزاں ضرورت نہیں، اس حق نہیں کیڑی چیز ضرورت ہے، اس حق مینوں تیری ضرورت ہے۔ کیوں اس حق جڑے لے خزانہ دا مالک ہی میرا تھی ویسی مینوں خزانہ دی کیڑی ضرورت ہے، تے جڑے لے بناون والا رب، پیدا کرن والا رب خود آکھے بندہ تو مینوں یاد کر تے میں تینوں یاد کرے ساں، ول انسان ایویں سمجھے اس نوں جنت تو بھی اعلی نعمت ملے۔ اور اسی آیت دی تفسیر دے تحت تفسیر جلالین دے اندر اور دیگر کتب تفاسیر دے اندر حدیث پاک ملدی ہے، پر ہر بندے کو نہیں ملدی جڑا قرآن تے قرآن دی تفسیر پڑھے تو اس کو ملدی ہے۔ ہاں جی عام طور تے ایویں بندہ اے جیاں حدیثاں تے جے مفہوم نہیں حاصل کر سکدا، جڑا قرآن دے نال یاری لاون والا ہے، قرآن دے نال وابستہ رہن والا ہے، جڑا قرآن دے نال محبت کرن والا ہے، قرآن دے اصل نازل تھیون دے مقصد نو سمجھن دی کوشش کرن والا ہے، اس نو قرآن دی آیت دے تحت کوئی نہ کوئی حضور دا فرمان ملدا ہے۔ اللہ دے محبوب فرمانے کہ رب فرمایا بندیا میں تیرے نال تیرے گمان دے مطابق معاملہ کرے گا، جیویں تو مینوں سمجھے سے، جیویں تو میرے بارے گمان کرے سے میں کو اویں پیسے، اور مختلف الفاظ مختلف راویاں دی روایت اللہ دے محبوب فرمایا رب فرماتا ہے بندہ اگر تو میں آلے پاسے ایویں ہیک بالشت دی مقدار چل کے آسے تو میری رحمت ہیک بازو دی مقدار تیرا استقبال کرے سی، تو اگر ہیک قدم چل کے آسے ہیک بازو دی مقدار تو ہیک ہاتھ دی مقدار چل کے آسے میری رحمت روئے ہاتھ کھول کے جیویں بندہ اندازہ کریں دے، حضور فرمایا رب نے فرمایا میری رحمت ایویں تیرا استقبال کرے سی، اگر تو ٹر کے آسے میری رحمت ہر ولتن بھج کے تیرا استقبال کرے سی، لیکن فرمایا جیویں میرے نال تو معاملہ کرے سے اگر اکلہ یاد کرے سے میں رب بھی تینوں اپنی بے مثل تے بے مثال تنہائیاں دے وچ اکلہ یاد کرے سے، اگر تو مینوں بندہ دے وچ بہ کے یاد کرے سے اے میرا وعدہ ہے میں تیرے کولوں اس تو بھی بہتر جماعت دے وچ تیرا تذکرہ تے تینوں یاد کرے سے۔ تو اس تو ود کے انسان کو کیا چاہیے ہونا ہے کہ بناون والا رب فرشتہ دے وچ اساں گناہگاراں نو یاد کرے، فرشتہ دے سامنے بندہ دا تذکرہ کرے، فرشتہ دے سامنے بندے دے عمل دے تے رب فخر محسوس کرے، اس تو ود کے ہور کیا چیز چاہیے؟ اللہ اکبر۔ اللہ دے محبوب فرمایا کہ اللہ رب العالمین نے اس محفل دے حوالے دے نال اللہ دے ذکر دی محفل ہے، نعت خوانی ہوئی، قرآن پاک دی تلاوت ہوئی اور قاری صاحب نے سونا بیان کیتا کہ واعظ و نصیحت یہ ذکر دی پاکیزہ محفل اس دے حوالے دے نال اللہ دے محبوب فرماندے ہیں کہ ان للہ ملائکہ، اللہ دے کچھ فرشتے ہیں، اللہ دے ملائک ہیں، اللہ دے فرشتے ہیں، انہاں دی ڈیوٹی ہے وہ چکر لینا، وسطی دا محلے دا رستہ دو تو انہاں دی ڈیوٹی ہوندی ہے چکر لینے تے او تلاش کریں مولا کیڑی چیز نو تلاش کریں یلتمسون اہل الذکر،
فرمایا او ذکر کرن والا نو یاد کر انہاں نو تلاش کرے ذکر دی محفل جتھے کوئی اللہ نو یاد کرن والا اللہ نو یاد کریندا پیا ہوئے اللہ دا قرآن پڑھدا پیا ہوئے نماز پڑھدا پیا ہوئے قرآن و حدیث دا درس دیندا پیا ہوئے فرمایا ذکر کرن والے لوگاں دی تلاش چراندے فرشتاں دا ایک گروہ ایک جماعت ہے جڑے ذکر والا نو تلاش کریندے اللہ دے محبوب فرمایا جس ٹائم یجدون او فرشتہ نو ذکر کرن والی محفل جماعت تے گروہ لب ویندے حضور فرمایا او فرشتے اپنے نورانی پراں دے نال اس محفل دا احاطہ کر کے اس محفل نو ڈھانپ گھنے اس محفل نو گھیر گھنے جس ٹائم او محفل ختم تھی دیئے اللہ دی بارگاہ دے اندر او فرشتے پہنن رب انہاں دے کولوں سوال کرے دے اللہ دی بارگاہ دے اندر تیریاں تے میریاں نمازاں گھن کے بھی فرشتے ویندے حضور فرمایا اثر دے ٹائم فرشتاں دی تبدیلی تھی دیگر دی نماز دے ٹائم فرشتاں دی تبدیلی تھی لیے صبح دی نماز دے ٹائم فرشتاں دی تبدیلی تھی لیے نیہی تے رات دی شفتاں تبدیل تھی لیے نیہی دی ڈیوٹی کرن والے فرشتے اثر دے ٹائم رب دی بارگاہ دے وچ ویندے رات دی ڈیوٹی کرن والے سویر دے ٹائم رب دی بارگاہ دے اندر ویندے اللہ دے محبوب فرمایا رب دیگر بھی فرشتوں دے کول پوچھدے تے سویرے بھی فرشتوں دے کول پوچھدے ملائکہ دسو میرے بندہ نو کیڑی حالت وچ پایا ہوئے مفہوم تے خلاصہ اوہ نکل دے فرمایا مینوں یاد کریں دے پہن تو میں انہاں نو یاد کریں دا حالانکہ فرشتہ تو پہلے رب جان دے کہ بندے نماز پڑھ دے پہن یا بندے نماز کوئی نہ پڑھ دے پہ بندے ذکر کریں دے پہن یا بندے ذکر کوئی نہ کریں دے پہ رب جان دے دلاں دے راز جان دے لیکن والی فرشتہ تو کول پوچھے دسو فرشتے ہو میرے بندہ نو کیڑی حال چھوڑ کے آئے حضور فرمایا دیگر دے ٹائم جڑے فرشتے ویندن نا اللہ دی بارگاہ دے اندر پہنچ دینا رب سوال کرے ملائکہ میرے بندے نو کیڑی حالت وچ پایا ہے عرض کرنے مولا سویرے گئے ہاسے تاوی نماز کھڑا پڑھدا ہے جو دیگر آئے ہیں تاہی نماز کھڑا پڑھدا ہے اے نماز دی فضیلت ہے فذکرونی رب فرمانے مینوں یاد کرو نماز سب تو بہترین طریقہ ہے رب کو یاد کرانا اور نماز اے جیاں ذکر یا جیسے ہر کہیں دی یاد موجود ہے صرف رب دی یاد نہیں سارے دی یاد موجود ہے اپنے آپ کو بھن کے قیامت تک آون والے مومنہ دی نبیاں دی بزرگاں دی ولیاں دی اماں دی ابے دی دوستاں دی نیک بندیاں دی سارے دی یاد نماز دے اندر موجود ہے کدا ہی نماز نو رب دی یاد سمجھ کے غور و فکر دے نال پڑھوں تے پتہ لگے کہ نماز دے اندر کتنی خوبیاں ہیں رب دی یاد بھی ہے اتحیات پڑھ سے درود پڑھ سے دعا پڑھ سے اپنے آپ کو بھن کے قیامت تک ایمان والے سارے دی یاد نماز دے اندر مل گئے اللہ دے محبوب فرمایا رب دی بارگاہ دے اندر فرشتے ویندے نا عرض کریں مولا گئے ہاسے تاوی نماز چاہی ولے ہیں تائی نماز پہ پڑھدا ہے حضور فرمایا ول جس ٹائم سویر دے ٹائم فرشتے رب دی بارگاہ دے اندر حاضر تھی نا انسان دے اعمال نامے کھن کے اللہ انہاں دے کول پوچھنا کرے نے ملائکہ دسو عرض کرے نے مولا دیگر گئے ہاسے تائی نماز کھڑے پڑھدے ہن جو سویرے اساں واپس آئے تائی بندہ تیری نماز کھڑا پڑھدا اس واسطے حضور فرماندے نمازاں دی حفاظت کیتی کرو رب دے قرآن بھی فرماندا ہے حافظ علی الصلوات نمازاں دی حفاظت کیتی کرو